الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المہجلین وعلى آلہ الطیبین الطاہرین وصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و امرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما با آواز بلند پڑھیے کوئی زبان خاموش نہ رہے الصلاۃ ہو رچا پڑھ لو وہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا نبی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ حبیب کبریا شافع رج جزا نبی اکرم شفیع معظم تاجدار وطحاب سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد انتہائی واجب الاحترام علماء اکرام ناطقان شر لسان بانیان محفل نقیب محفل مہمانان گرامی قابل قدر دوست و بزرگوں آئیدہ پکیزہ پروگرام آپ دی صلاح دی اندر انکات پذیر ہے انتہائی شکر گزار ہاں تمام احباب دا جنہوں نے اس محفل پاک دا انتظام کیتا اور جناب آئی محمد راشد گھومن صاحب ماشاءاللہ فیصلہ با چھوڑی چھبی تو آئینے اللہ پاک ندی محبتہ سلامت رکھے صدقہ یونا راتاں دا جڑیاں حضور نے گارے ہیرہ تے گارے سوری چو گزاریاں اور صدقہ یو سراتا جس رات کملی والے اپنی اماں آمینہ دی گودی تشریف لے کے آئے اللہ دعاڑا میرا ملے بیٹھنا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے اچھی جا کر کے بولو سبحان اللہ تے میں پڑھا رب دا قرآن بھئی روند نہ مارو اپنا تے نال دا ہاتھ چکو تے اچھا اچھا بولو سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا جنی اچھی سبحان اللہ بولے انہوں جلدی مدینے بولا لے ہونو سونے ربا تیرا کی جاندہ ہے جڑا اس نہ اچھی سبحان اللہ بولے اس سال اپنے مرشد نہ حج کر کے آوے ہونو سونے ربا نیلی چھت دے عمال کا تیرا کی جاندہ ہے جڑا اس نہ اچھی سبحان اللہ بولے آج رات صوفے تے خواب اچھ مدینے والا یا آ جاوے قیامت والے دن اس زبانہ بند ہو جانے گیا اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی الیوم نختم علی افواہہم قیامت والے دن اس زبانہ بند ہو جانے گیا ہاتھ گواہی دین کے ربا جو کر دے رہا معاف کر دے پر جدو تیرے ماہی دا نام آتا میں ہاتھ چو کے بول دا سے سبحان اللہ ہو روچ جا کر کے بولو نا سبحان اللہ پڑھا قرآن
تو خالق کائنات نے ارشاد فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اللہ کریم نے ارشاد فرمایا اج دین مکمل ہو گیا، اج دین مکمل ہو گیا، اج دین مکمل ہو گیا۔ جدو دین مکمل ہو گیا میرے آقا نے دی بھی تشریف فرما دیتی۔ حضور نے فرمایا بنی اسرائیل دے اندر اللہ دے نبی سیاست کرتے رہے، سیاست اللہ دے نبیان نے بھی کیتی ہے۔ حضور نے فرمایا ایک نبی فوت ہوتا ہے ان دی جگہ دے پھر نبی آ جاتا ہے۔ فرمایا میں آخری نبی بن کے آیا ہے، میرے تو بعد کوئی نبی نہیں آوے گا، میرے تو بعد میرے خلیفے فرمایا میرے تو بعد میرا خلیفہ ابو بکر بن کے آوے گا، میرا عمر آوے گا، میرا عثمان آوے گا، میرا علی آوے گا۔ اتھے نبی جڑا کم کر دے رہے اتھے نبی دے غلام کریا کرے۔ پھر اینا نبی دے غلامان اپنے نبی دی نموس واسے، اپنے نبی دی عزت واسے اپنی جانا قربان کر دیتیاں، اپنی اولادہ قربان کر دیتیاں، اپنے وطن قربان کر دیتے۔ کدی کدی علم دین میرے نبی دی نموس قربان ہو رہے، کدی کدی امر چیمہ قربان ہو رہے، کدی کدی ممتاز حسین قادری میرے نبی دی نموس قربان ہو رہے، کیونکہ نبی دے غلامان دا ایمان رکھی دائے جیڑا رسول پاک تو اے قربان تسی آخرا قربان ہو گیا، اے قربان ہو گیا، اے جیڑا رسول پاک تو اے قربان اونچا اونچا اے قربان ہو گیا۔ میدان بدر دے اندر صحابہ ہو کہندے رہے، میدان احد دے اندر صحابہ ہو کہندے رہے، میدان احد دے اندر بھی صحابہ ہو کہندے رہے۔ ساڑھے بابا جی حمد خاتم حسین رضی بھی ہو کہندے رہے جیڑا رسول پاک تو اے قربان ہو گیا، اے سمجھو دی نجات دا اے سامان ہو گیا۔ ساڑھے بابا جی عابد خاتم حسین رضوی دا بھی اے ہمیشہ سیم جتھے نبی دی نموز گلے آ جاوے، جتھے نبی دی عزت دی گلے آ جاوے، اتھے اپنے نبی تو سب کچھ قربان کر دے آج۔ او جڑا نبی دی عزت قربان ہو کے قبر وچ جاندا ہے، ساڑھا ایمان رکھی دائے، او قبر وچ بعد وچ آندا جے، مدینے والا قبر وچ پہلے آ جاندا ہے۔ ساڑھا ایمان اور رکیدہ قبر وچ بعد وچ جاؤندہ جے، مدینے والا قبر وچ پہلے آ جاؤں۔ لے چلا میاں صاحب دے دربار تے جو چجا کر کے بولو سبحان اللہ۔ تو میاں صاحب فرمان دینے لوکا میں نو اے لوکا میں نو اے آن ڈرایا تے میاں رات قبر دی کالی میں سنیا اٹھے اونے آنا جتے موڑے کملی کالے۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ رسالہ، نعرہ حیدری، تاجدار
نبوت جے نہیں یقین دے ساڑھے بابا جی دا جنازہ ویکھ لے جتھے 1.5 کروڑ بندہ جنازہ پڑھن واسطے پہ آوندا ساڑھے بابا جی نو اپنے بھی منیا تے بیگانے بھی منیا نیوزی لینڈ دی اخبار دے مطابق 2.25 کروڑ بندے نے جنازہ پڑھ کے دس دیتا یہ اوس عاشق رسول دا جنازہ ہے جن نے ساری زندگی نبی دی ختم نبوت دی گل کیتی نبی دی عزت دی گل کیتی پھر کملی والے نے اپنے غلام نو مرن تو بعد بھی کنیاں عزت عطا کیتی نے بابا جی دے مشن یاد رکھیا جے بابا جی دے نعرے نو یاد رکھیا جے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ حاضرین محترم عرض پہ کرتا سام اللہ کریم نے ارشاد فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا کریم نے ارشاد فرمایا اج دین مکمل ہو گیا اج دین مکمل ہو گیا جدو دین مکمل ہو گیا ایک دن میرے آقا نے حضرت عمر فاروق رو سامنے بٹھایا کملی والے نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب نبی میرے تیرے کریم نے فرمایا اگر میرے بعد کوئی نبی ہونا ہوتا ہے تے میرا عمر نبی بن کے ہونا میرے آقا نے فرمایا اگر میرے بعد کوئی نبی ہونا ہوتا تے میرا عمر نبی بن کے آنا تے سے باز ناشی بول کے کہنا تیرے بعد نبی دو جا میں نہیں مندا میں نہیں مندا تیرے بعد نبی دو جا میں نہیں مندا میں نہیں مندا تیرے بعد نبی دو جا میں نہیں مندا میں نہیں مندا کوئی ہووے تیرے ورگا میں نہیں مندا میں نہیں مندا کوئی ہووے تیرے ورگا میں نہیں مندا میں نہیں مندا لم اراک بلہ ولا بعدہ مثلہ شيئا أحسن من رسول الله وأحسن من قلم تركت عيني کوئی ہووے تیرے ورگا میں نہیں مندا میں نہیں مندا کوئی ہووے تیرے ورگا میں نہیں مندا میں نہیں مندا حاضرین محترم جنہ وچ نبیاں والیاں صفتاں موجود سن او عمر تے علی تے نبی نہ بن سکے تے جڑا اکھ تو کانا ہوئے وہ نبی کیویں بن سکدا ہے کرسب ساڈے پاکستان دی ٹریفک پولیس ایک بتی والا ٹرک نہیں چلن دیندی تے ایک اکھ والا نبی پاکستان وچ کیویں چل سکدا بھئی یاد رکھا جائے جن دے وچ عیب ہوئے او نبی نہیں ہو سکدا بھئی ایڈے سونے نبی تو بعد رب نو ایڈے کہو جے نبی دی لوڑ بھی کیڑی پہ گئی سی نہ منہ نہ متھا تے جے نہ پھاڑو لتھا اگلی گل سناواں اس گانے کو کسے پوچھا جی کہ ہر نبی تو وہی حضرت جبرائیل علیہ السلام لے کے اوندے سن تہاڈے کول چڑا فرشتہ وہی لے کے نا انہاں نام کی ہے تے کہن لگے انہاں نام ہے ٹیچی ٹیچی تے پتر کسیٹی دا
اس مرزے کو کسی پوچھا تیرے تے پہلی وحی کیڑی آئی تے کہنے لگیا آئی لو یو. اے نبی انگریزاں بنائے سنا پھر وحی بھی اپنی زبان وچ بھیج دے سن. اس مرزے نے اپنی کتاباں وچ لکھیا مینوں دو مرضاں سن, ایک مرض جسم دے اوپر والے حصے وچ, ایک مرض جسم دے تھلے والے حصے وچ. اے مرزا کہندا میں ایک ایک رات وچ 100 واری باتھ روم وچ جانا. ایمانداری نہ دسیا جیڑا بندہ ایک ایک رات وچ 100 واری باتھ روم وچ جاوے اونوں وحی کیڑے ویلے ہوندی رہندا ہر وقت لینڈرین بیچے تے دعوے نبوت کردا ہے. حاضرین محترم جدو اس قادیانی نے نبوت دا دعویٰ کیتا نا تو ساڑھے بزرگوں دے ساڑھے سلاف نے کھلا نہیں سی چھوڑے آگے. پھر میدان دے اندر اللہ دے ولی آگے, پھر میدان دے اندر اللہ دے ولی آگے. پہلے اٹھا گونلے دا تاجدار پیر سید میر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ. پھر اٹھے علی پر سیدہ دا لانا پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ. ہزارہ ملوکانوں لے کے مرزے دے گھر دے باہر بیٹھے نے. آپ نے فرمایا اس ظالم نے بڑیاں پیشن گویاں کیتیاں نے, ایک بھی سچی نہیں ہوئی. پیر سید جماعت علی شاہ صاحب نے فرمایا ظالمان تو نبی ہوں دے دعوے کرنا ہے, میں نبی نہیں نبی دیا لے آیا, میں نبی دی نوکر, میں نبی دا نوکر آیا. پیر سید جماعت علی شاہ صاحب نے فرمایا ظالمان ایک واری بار تے آئے, جنی بار بار ہوئے گا 5000 دیواغا. آگے ساڑھے سوالہ دے جواب دے گا. ہون مرزا قادیانی بار نہیں آ رہے آئے. پیر سید جماعت علی نے اعلان کر دیتا ہزارہ دن لکھا مسلمان آ جا, جنہیں دینا بینا پیندے گھر دے بار بماغے کدے نہ ایک دے ظالم بار آوے گا. ہون مرزا قادیانی بار نہیں آ رہے آگا. پیر سید جماعت علی نے اعلان کر دیتا لکھا مسلمان آ جاؤ, تیرے ٹائم دا لنگر جماعت علی دے وے. کسے پوچھا بابا جی نہ لنگر کتھو آوے گا, آپ نے فرمایا مدینے وچوں آوے گا. پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ ہزارہ مسلمانوں لے کے مرزے دے گھر دے باہر بیٹھے نے. آپ نے فرمایا اس ظالم نے بڑیاں پیشن گویاں کیتیاں نے, ایک بھی سچی نہیں ہوئی. اج ایک پیشن گوئی میں کرن لگیا, میری پیشن گوئی ہے وے اج مرزے دی آخری رات ہے, اج مرزے دی آخری رات ہے, اج مرزے دی آخری رات ہے. قبلہ کاری سامنے کتابہ بچ پڑے آئے جدو پیر سید جماعت لیے اعلان کر رہے سن. اندو گولنے دا تاجدار اسٹے دیاں سیڑیاں پہ چڑھ دے سن. سیڑیاں چڑھ دے اچانک واپس چلے گئے. کسے پوچھا شاہ جی اسٹے تے کیوں نہیں گئے, فرمایا شکار کرنے آیا صاحب, جماعت لی پہلے کر لے آیا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق. آستانہ علیہ گولڑا شریف, آستانہ علیہ پاک پتر شریف, فیضان محدث اعظم پاکستان, فیض رضا. سبحان اللہ. جڑا جاگدا ہے وہ بندہ بولے سبحان اللہ. وادو ہون تو سبحان اللہ کہنا بندہ ہے نا بھئی تسی آندے ہو لنگر دیا سرے تھوڑا جا سرے گھرو بھی کر کے آیا کرو. بندہ کوئی سبحان اللہ کہنا جو کہ ہو جاتا ہون بولو سبحان اللہ. جنہوں یقین ہے کہ میں حضور دے لنگر تے پلیاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ. حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جڑے ویلے اے اعلان کر رہے سن ادو گولڈے دا تاجدار اسٹے دیاں سیڑیاں پہ چڑھ دے سن. سیڑیاں چڑھ دے اچانک واپس سے چلے گئے. کسے پوچھا شاہ جی اسٹے تے کیوں نہیں گئے, فرمایا شکار کرن آیا سا, جماعت علی پہلے کر لیا. حضرت پیر سید میر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آگے مقابلے بیچ. ایک قادیانی جدر جدر جاندے آپ اندے پیچھے پیچھے جاندے نے اے لاہور تے آپ بھی لاہور. بادشاہی مسجد وچ جا کے بابے نے ڈیرے لگا لے. لکھا مسلمان بادشاہی مسجد اکٹھے ہو گئے. اس قادیانی نا مناظرے دا وقت طے ہو گیا. پیر سید میر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ لکھا مسلمانہ وچ بیٹھ کے اڑیک کر دے رہے. اے ظالم نہیں آیا. پیر میر علی شاہ صاحب بار بار میزے نو خط بھیج رہے, بار بار اندے والے بندے بھیج رہے. آج مرزا بار نہ آوے.
فرمایا آ ظالمہ انج کر لینے او بادشاہی مسجد مینار تے چڑھ جانے ہیں تو بھی چھال مار میں بھی چھال مارنا با جڑا بچ جاوے کو او سچا جدو تاجدار کولنا نے اینی گل کی تھی اے ظالم ڈر کے اندہ پیشاب نکل گیا بادشاہی مسجد جنا آ گیا ہن مرزا کہنے لگا کہ میں سپریم کورٹ وچ مناظرہ کرنا قبلہ شاہ صاحب سپریم کورٹ وچ پہنچ گئے پھرنا آوے کہنے لگا میں تقریری مناظرہ نہیں کرنا تحریری مناظرہ کرنا لکھ کے مناظرہ کرنا ہے قبلہ شاہ صاحب نے فرمایا میں نے اے بھی قبول ہے آجا سپریم کورٹ دے اندر انہیں پیغام بھیجا میں اپنی ہونا میں تحریر لے کے بھیجن نام اے مرزا قادیانی عربی بڑی بولتا سی کہنے لگا میں عربی وچ تحریر لے کے بھیجن نام کہنے لگا میرے شاہ ایک تحریر تو بھی بھیج دے ایک تحریر میں بھی بھیج دے نام جن دی تحریر سونی ہوئے گی او سچا دوست نہ جھوٹا پیر میرے لی فرمان لگے او ظالمہ دعوے نبوت کرنا ہے تے گلہ لکھن لکھان دیا کرنا ہے فرمایا ایک آدھا کمال ہے کمال دے وے کاغذ قلم تو بھی بھیج دے کاغذ قلم میں بھی بھیج دے نام جندہ قلم آپ ہی لکھے اور سچا فرمایا جندہ قلم آپ ہی لکھے ہو سچا ہون مرزا پھر مکر گیا پھرنا آوے پیر میرے لیے شاہ بار بار مرزے نو خط بھیج رہے بار بار پیغام بھیج رہے بار بار اندے والا بندے بھیج رہے مرزا قادیانی کہنے لگا میرے لیے شاہ ایک بیمار تو لے ایک بیمار میں لے نام اسی دعا کرنے آج دی دعا نل بیمار صحت یاب ہو جائے آپ نے فرمایا ظالمہ دعوے نبوت کرنا ہے تے گلہ بیمارانو شفا دین دیا کرنا ہے فرمایا تیرا اپنا سیکٹری لنگڑا ہے پہلے انہوں ٹھیک کر کے وقام فرمایا تو آپ کانے پہلے آپ ٹھیک ہو کے وقام پیر میں شان مقدی مکا دیتی فرمایا ظالمہ آجا قبرستان چڑھنے آئے مردہ زندہ تو بھی کر دے مردہ زندہ میں بھی کر دے فرمایا آجا قبرستان چڑھنے مردہ زندہ تو بھی کر دے مردہ زندہ میں بھی کر دینا اچھے جا کر کے بولو سبحان اللہ تے میں تنو مولا علی دی ولادت دی گل سنا دے وہاں اور اچھا بولو سبحان اللہ مولا علی جو المرتضی شیر خدا ماں دے شکم اچھ بھی نبی دا یدب کر دے امام حاکم نے لکھا ہے جدو آئی نا مولا علی دی ولادت دیواری تے سرکار دو عالم اپنی چاچی نال کعبے دا طواف کر رہے اچانک میرے آقا نے چاچی تے چہرے والے ویکھا تے رنگ سرخ تے چہرے تے تکلیف دے اثرات نے میرے آقا نے فرمایا چاچی جی خیر ہے عرض کی تھی کملی والے انج لگتا ہے میں بچے دی ولادت دا بیلا آگے آئے میرے آقا نے فرمایا چاچی جی جلدی کرو طواف پورا کر لو چاچی نے عرض کی تھی کملی والے انج لگتا ہے میں طواف پورا نہیں کیتا جانا میرے آقا نے فرمایا چاچی جی گھر لگیا جاؤ عرض کی تھی کملی والے گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹ گئی نلے آباد اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر کعبے دی دیوار پھٹ گئی اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر آجا مولا علی دی امی جان کعبے وچ ٹر گئیاں مولا علی دنیا تشریف لے کے آئے تھے کعبے وچ تشریف لے کے آئے تیرے تے میرے کریم نو خبر ملی کہ حضور نے بڑا سونا جب پتر عطا کیتا نبی کریم خرامہ خرامہ اپنی چاچی دے گھر تشریف لے کے میرے آقا نے فرمایا چاچی جی لے آؤ نا ذرا میرا ویر میری گودی میں مولا علی دی امی جان نے مولا علی نو گودی وچ رکھے
میرے آقا نے ویکھیا چاچی دیاں کھیاں وچوں اتھرو پے آندے نے میرے آقا نے فرمایا چاچی جی خیر عرض کیتی کملی والیا اج 3 دن ہو گئے میرے پتر نے اکھاں نہیں کھولیاں رونیاں کھڑے پتر دی اکھاں کوئی نہیں میرے آقا نے فرمایا لاؤ چاچی چیک کراں مولا علی نبی دی گودی وچ آئے اچانک مولا علی نے اکھاں کھولیاں میرے آقا نے فرمایا چاچی جی تسی کہندے اکھاں کوئی نہیں کدی محمد کو پوچھ کے دے ویکھو دو جگ وچ انج دیاں اکھاں کوئی میرے آقا نے فرمایا چاچی جی کدی محمد کو پوچھ کے دے ویکھو دو جگ وچ انج دیاں اکھاں کوئی نہیں مولا علی جوان ہوئے نا تے ایک دن میرے آقا نے فرمایا علی ایک گل تے دس عرض کیتی یا رسول اللہ حکم ہوئے فرمایا بچپن وچ اکھ نہیں سی کھولدا عرض کیتی یا رسول اللہ کوئی بچہ پیدا ہوئے تو ماں نو ویکھدا ہے کوئی باپ نو ویکھدا ہے کوئی بہن بھائیاں نو ویکھدا ہے کوئی رشتہ داراں نو ویکھدا ہے کوئی آنڈ گوانڈ والیاں نو ویکھدا ہے میں عرض کیتی یا اللہ کوئی ایک تا ہوئے جڑا اکھ کھولے تے سامنے محمد دا چہرہ ہوئے میرے آقا نے فرمایا علی تینوں کی میں پتہ چلیا کہ میں آ گیا ماں عرض کیتی یا رسول اللہ جدو کسے ماہی دی اڑی کو ہوئے نا تو پھر دروازہ ہوا نال کھڑکے تے انج لگدا جی میں میرا ماہی آ گیا عرض کیتی کملی والیا جدو تسی میرے ویڑے وچ قدم رکھیا تے میں سانس لیا تے سانس چا ہوا گئی تے ہوا وچ نبوت دی خوشبو گئی تے اندروں ہو اٹھی علی اکھاں کھول جنوں اڑی دا سیں او آ گیا میں نے میرا آقا نے فرمایا انا مدینہ العلم و علی بابوہا فرمایا میں علم دا شہر ہاں علی دا اونچا اونچا علی دا اونچا جا کر کے بولو سبحان اللہ تو میں دساں کی میں دروازہ ہے ایک دن مولا علی کوفے دی گلی کی گزر رہے اچانک ایک انسان نے آواز دے کیا کہ علی ایتھے روک مولا علی روک گئے کہنے لگا علی میں حیران ہاں تو سکون نہیں پڑھیا کالج نہیں پڑھیا یونیورسٹی نہیں پڑھیا کس جامعہ دا فارغ تحصیل تو نہیں پر مقام حیرت ہے تینوں جیڑا بھی سوال کریے تو کدی سوچ کے جواب نہیں دیتا بغیر سوچیں ہی جواب دے دینا مولا علی نے انہوں فرمایا دس تیرے ہاتھ دی انگلیاں کنیاں آنے کہنے لگے میرے ہاتھ دی انگلیاں 5 نے مولا علی نے فرمایا تو سوچ کے جواب کیوں نہیں دیتا کہنے لگے سوچن دی لاڑی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے فرمایا میں کی میں سوچ کے جواب دے میں کائنات علی دے سامنے رہندی فرمایا میں کی میں سوچ کے جواب دے میں کائنات علی دے سامنے رہندی ایک دن مولا علی کوفے دی جامعہ مسجد بھی نماز پڑھنے واسطے جا رہے ایک قدم مسجد دے اندر تے ایک باہر ایک یہودی دوڑ گیا تے کہنے لگے علی ایتھے روک میرے سوال دا جواب دے مولا علی روکو گے کہنے لگے علی دس کیڑے جانور انڈے دیندے رہے تے کیڑے جانور بچے دیندے رہے قبلہ کار صاحب یہودی دا خیال ایسی کہ علی نماز پڑھے گا تے جواب رہ جائے گا جواب دے گا تے نماز رہ جائے گا مولا علی فرمان لگے سن جڑے جانوراں دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے تے جڑے جانوراں دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا مولا علی نماز پڑھ کے باہر آیا نا باہر آئے نا تے او یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے گنتی پیا کرے او علی نو پڑھنے پان آیا سی علی نے انہوں پڑھنے پا دیتا یہودیاں دے کہ بہت بڑے عالم کو اس چیز دی خبر گئی انہیں آکھا جنہیں اے جواب دیتا ہے یہاں تے انہیں جانور آپ بنائے نہیں یا بندے ویکھے کہنے لگے علی میں تیرا علم مان گیا ماں تو یہودی کہنے لگے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جنو جنو علی نال پیارے انہیں آکھنے علی علی جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے علی علی ہے کہ
جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو اونچا اونچا، جدھر بھی دیکھو اور اونچا، جدھر بھی دیکھو علی علی ہے، تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو اونچا اونچا، جدھر بھی دیکھو۔ ایک دن مولا علی بازار بچو گزر رہے، ایک پہلوان قسم دا انسان گھوڑے تے آیا تے کہنے لگا بچیا، مولا علی نے موڑ کے بیکھا میں نو بچہ پہ کہندہ ہے۔ مولا علی نے فرمایا کی گا لے؟ کہنے لگا مدینے کوئی علی رہندہ ہے؟ فرمایا تینوں علی نہ لکی کام میں؟ کہنے لگا کسی نو دسی نا، میں عرب دا بڑا وڈا پہلوانا، میں نو کسی آکھا ہے تینوں پہلوان تامنا جی علی نو ہرا گیا۔ مولا علی نے فرمایا جائے ہو جا، علی نال کشتی نہ کری نہیں تے مارے جائیں گا، علی نال کشتی نہ کری نہیں تے مارے جائیں گا۔ پہلوانوں خیال آیا کہ علی نو بعد وچ پوچھاں گا، پہلے انہوں پوچھاں۔ مولا علی المرتضیٰ نے اندھا ہاتھ پکڑے تے چلا کے زمین تے ماریا۔ پہلوان کے سمدہ انسان کہنے لگے یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرار ہے۔ مولا علی دی ولادت ویکھے بے مثال، بچپن ویکھے بے مثال، جوانی ویکھے بے مثال۔ حضرت مولا علی المرتضیٰ شیر خدا فرماندے نے اللہ نے ساری کتابہ دا علم قرآن وچ رکھیا، دے قرآن دا سارا علم سورت فاتحہ وچ رکھیا، سورت فاتحہ دا سارا علم بسم اللہ وچ رکھیا، بسم اللہ دا سارا علم بسم اللہ دی بے وچ رکھیا۔ مولا علی فرماندے نے او جڑا بے دے تھلے نقطہ ہے انہوں علی اچھ جا کر کے بولو سبحان اللہ، تے ایک نبی پاک دی بھی گالہ سنا دے اور اچھا بولو۔ کون ایندے والی جو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا، ہجرت دی رات تے مکیوں ٹور پہ دو راہی، او دو راہی کون نے؟ ایک خدا دا یار ہے تے ایک خدا دے یار دا یار ہے۔ حضرت ابو بکر صدیق نو لے کے جدو کملی والے ٹورے نا، اچانک راہ وچ حضور نو بھوک لگی، سیرت نگار لکھتے نے حضور نے فرمایا ابو بکر یار بھوک لگ گئی ہے۔ عرض کی تھی یا رسول اللہ او سامنے ککھاں دی کلی پہ نظر ہوندی، اگر اجازت ہوگی تو میں کچھ کھان رکھے آواں۔ حضور نے فرمایا چلے دو میں اکٹھے چلنے ہیں۔ ککھاں دی کلی دا باہرہ کے عرض کی تھی یا رسول اللہ اگر اجازت ہوئے تو میں دروازہ کھڑکاؤں۔ حضور نے فرمایا کھڑکا۔ حضرت ابو بکر صدیق نے دروازہ کھڑکایا، وڈیری مائی باہر آئی، آ فرمان لگے اماں اسی مدینے دے مسافر آن تے کچھ کھان لی مل جائے گا۔ بھی جیڑا جاگ دا وہ بندہ بولو سبحان اللہ۔ جن دی ماں نے اللہ ڈبل ڈباوی دے لوریاں تھے پالیا، بھی اون دے نال تے میرا رولا کوئی نہیں، تے جن دی ماں نے حضور دیاں لوریاں تھے پالیا، سنی ماں دا پتر بولو سبحان اللہ۔ اور اچھا بولو۔ حضرت ابو بکر صدیق نے عرض کی تھی
یا رسول اللہ اگر اجازت تو میں تمہیں کچھ کھان لی پوچھا. حضور نے فرمایا پوچھ. میں انہوں فرمان لگے اما اسی مدینے دے مسافراں تو کچھ کھان لی مل جائے گا. مائی نے جدو حضور دے چہرہ یا نہ والے ویکھیا نا تے مائی دی اکھاں وچوں یان سویا گئے. تے مائی رو کے آسمان والے ویکھ کے کہن لگی ربا کدی ایڈا غریب نہ بنوندا تے میں ایڈے سونے پرونے کدی خالی نہ جان دیندی. مائی ہاتھ جوڑ کے کہن لگی مینوں معاف کرے جے میرے گھر کھان واسطے کوئی چیز نہیں ہے. حضرت ابو بکر صدیق فرماندے نے مائی رونا اسی ٹر جانے ہیں. حضور نے فرمایا جانا کیوں ہے؟ او اس مائی دے گھرے ایک بکری بھی نظر آوندی ہے. مائی حضور والے ویکھ کے کہن لگی جی یہ بڑی وڈیری ہو گئی ہے. میرا خامد بکریاں چارن گیا ہے اٹھ نہیں سکدی نہیں تے اے وی ایجڑ دے نال جاندی. یہ دودھ کوئی نہیں چے دیندی. میرے آقا مائی نو فرمان لگے بکری دودھ تے نہیں دیندی. فرمایا جے تو اجازت دیویں تے اسی دودھ چو لئیے. مائی اپنے دروازے چو ہٹی نا تے میرے آقا دروازے چو کھلو کے تے میرے آقا نے اندر ویکھیا تے بکری اپنے گوڑیاں سر رکھ کے بیٹھی ہے. پورے کدو دی بیٹھی ہے. مائی دروازے چو ہٹی نا تے میرے آقا دروازے چو کھلو کے تے میرے آقا نے اندر ویکھیا تے بکری نے سانس لیا تے سانس وچ ہوا گئی تے ہوا وچ نبوت دی خوشبو گئی. نوجوانوں بکری نے حضور والا ویکھیا تے حضور نے بکری والا ویکھیا. تانوں پتہ ہے نا جدو بکری بول دی تے میں کر دی ہے. میرے آقا علیہ السلام نے بکری نو اشارہ فرمایا تے بکری کہن لگی جی میں. میرے آقا نے فرمایا ہاں تو. دوسری باری اشارہ فرمایا تے بکری کہن لگی جی میں. فرمایا ہاں تو. تیسری بار اشارہ کی بکری کہن لگی سونیا میں. فرمایا ہاں تو. کہن لگی کملی والے جدو جوان سا دودھ دیندی رہی آئے سارے پوچھ دے رہنے اج وڈیری ہو گیا پوچھ دے کوئی نے. اسی واسطے کہنی ہے کتھے تو کتھے میں تے رو کے کہندی ہے میں کو جی. میرا دل بڑا سونا تے میں کیویں سنو اے بھاواں ہوا ویڑے میرے او وڑدا نہیں تے پئی لکھ وسیلے اے پاواں ہوں نام سونی تے نا گن پھلے اے نام سونی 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 اے نام سونی. رو کے کہن لگی کملی والے تو سارے نالوں سونا ہے میں ماڑے نالوں ماڑی تے رو کے کہن لگی نا میں سونی تے نا گن پلے نا میں سونی سونی پلے تے میں کیویں یار مناواں ہوا ویڑے میرے او بڑدا نہیں تے اے ہو فکر ریسی میرا کامل باہوں ایک تیروں دیا نا مر جاواں ہوا. حاضرین محترم
حضرین محتشم میرے آقا علیہ السلام نے اشارہ فرمایا نا تو بکری دوڑ کے حضور دے سامنے کھڑی ہو گئی سرکار دو عالم نے اس بکری دے کھیری تھے اپنے عبداللہ والے ہاتھ پھیرے ان دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جیڑا وکھ آکھے کملی والے نے ہاتھ مبارک پھیرے نا تے حضرت ابو بکر صدیق فرماندے نے کہ بکری دیاں پچھلیاں لتاں آپ ہی کھل گئیں حضرت ابو بکر صدیق مائی والا اشارہ کر کے فرماؤں لگے مائی جی ذرا برتن لے آیا آجے مائی اندر کمرے بچ برتن لین گئے نلے اپنے دل بچ کہندی ہیں دودھ دے دی نے کھرے بھانڈا کیے کرنا ہے مائی ایک تھالی جی لے کے آ گئی کملی والے نے تھلے رکھ کے بکری دا دودھ چونا شروع کی تا تھالی بھر گئی حضرت ابو بکر صدیق فرماندے نے مائی جی ذرا اور برتن لے آیا آجے مائی ڈول لے کے آ گئی ڈول بھی دودھ نہ بھر گیا حضرت ابو بکر صدیق فرماندے نے مائی جی ذرا اور برتن لے آیا جے مائی دیچکی لے کے آگی دیچکی بھی دودھ نہ بھر گئی مائی برتن لے آندی گئی حضور بھر دے گئی ہن مائی جو اندر گئی ہن باہر نہ آوے حضرت ابو بکر صدیق فرماندے نے مائی جی ذرا برتن لے آیا جے مائی اندر ہی حضور ولوے کے کہن لگی کتھوں لے آواں میرے بھانڈے مک گئے سبحان اللہ بھائی ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو ماشاءاللہ سارے تھک گئے ہو چلو ہون بولو سبحان اللہ اور اچھا بولو اہل علم تشریف فرمانے اس مائدہ نام کتب سیرت نے ام معبد رضی اللہ تعالی عنہ لکھیا صحابہ فرمانے نے اس بکری نے اس دن ہی انہاں دو دنی دیتا صحابہ فرمانے نے حضور دے دور حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان و علی دے دور تک اسا روز وکھنے جانتے ساں اور بکری دو ویلی انہاں دو دن دی کیوں نہ دے وے ہاتھ جو کملی والے دے لگ گئے سن علماء فرماندے نے اس دن اینجل لگتا سی میرے آقا نے اس بکری دا کنیکشن حوضے کو سنال جوڑ دیتا ہے اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ او وارہ جو کوثر دائم حضرین محتشم کملی والے نے بکری دا دودھ چویا مائی دے سارے برتن برے آپ پیتا حضرت ابو بکر صدیق نے پلایا حضور پی کے نا دودھ مدینہ طیبہ والٹورے او مائی اپنی ککھاں دی کلی دے بوئے بھی جو کھلو کے شام تک میرے آقا دی ٹوری ویخ دی رہ گئی تمیاں ساں فرما دینے کالے کنڈل کالے کنڈل زلف مہیدے تے جھال جھلے ہونا کیڑا اکھ نلے اکھ ملا محمد تے لوٹ کھڑیا دل میرا اس ماہدہ خامل جو شام نو بکریاں چار کے آیا انہوں اپنی کلی بچ عجیب جنو نظر آیا اپنی بیوی نو پوچھ دے جو کوئی آیا سی بیوی کہن لگی ہاں غیب الغیب دے غیب الغیب دے ایوی دیسو آیا ایک کالیا زلفا والا دو گھڑیاں میرے من بچ رہ کے کر گیا نور اجالا
خامدہ کہن لگا او کیویں دا سی تے مائی کہن لگی او کوئی سونا سی کہ آپ ٹر گیا اج تک میری کلی وچوں جان نہیں پیا مکدا ہے خامد حیران ہو کے کہن لگا او کھاندا کیویں سی پیندا کیویں سی اٹھدا کیویں سی بہندا کیویں سی او کیندے ورگا سی بھئی توجہ ہے تے بولو سبحان اللہ او کیندے ورگا سی مائی کہن لگی اون دے ورگا کوئی ہووے تے میں دساں او کیندے ورگا سی خامد کہنے لگا کوئی تو سنانا اس مائی نے حضور دا حسن اپنے خامد نو کی میں سنایا لے چلنا مولانا غلام رسول عالم پوری تے دربار تے اچھو جا کر کے بولو سبحان اللہ تے مائی کہنے لگی کی دسائیوں دے دند موتیاں دیاں اے ہیں نلڑیاں دے راما بچو ہو رہا رین کھڑیاں تے اکھاں بچ قدرتی سر میں دیدارے دلانو انج کنٹ دی جی میں کٹاری جگر دل بندیوں میں منادا تے بابل ہیں پیارے فاطمہ دا زلیخا اور سنو جے کدی بچھنا یوسف شامی دے پہندیم تسیروں ننگیوں دی وچ مدینے جتھے وسط میرے عربی نگینے مدینے شہر دے بچرن والا تے خدا دے عرش تے جا بین والا سبحان اللہ زلیخاں او سنو جیو خلند ایڈا سونا یوسف حضرت امام غزالی فرماندے نے حضرت یوسف علیہ السلام نے مصر دی اندری گلی وچوں لنگنا تے پچھے چانن کر دیا جان مصر دی ایک بڑی وڈیری جے میں حضرت یوسف علیہ السلام دے موڑے تے حضرہ کی کہن لگی بے یوسف تو آپ بنایا کہ تینوں کسے بنایا ہے حضرت یوسف علیہ السلام فرماندے نے اماں اجد یوسف ویکھیا کدی بنان والا ویکھ لیں تے لکھاں یوسف بولا جائیں ایڈا سونا یوسف تے عاشق کنے ایک زلیخاں پرواہ مدینے دے تاجدارا جنہیں ویکھیا او بھی دیوانہ جنہیں نہیں ویکھیا او بھی دیوانہ اس واسطے جی بول کے کہندے حسن یوسف ویکھ کے ایک زلیخاں بھول گئی پر کملی والیاں تیرے تے اس ساری دنیا ڈول گئی خامد کہنے لگا او کیویں دا سی
تے مائی پریشان ہو کے بیویاں وانگو کہن لگی ہاں ہائے نا تے پچھن دا چیتا ہی نہیں رہا میں تے اندہ حسن ہی ویخ دی رہ گئی ہاں بیوی نے خیال آیا جے خامد رو نام نہ دسیا تے مینوں جھڑکا مارے گا مائی نے اپنے کولو حضور دا نام رکھ لیا تے کہن لگی کہ اج ساڑے گھر مبارک ہی آیا اج ساڑے گھر اونچا اونچا اج ساڑے گھر دعا کریا کرو کدی ساڑے گھر بھی سونا آ جاوے خامد کہنے لگا پھر آج تو بعد میں بکریاں چارن واسطے دور نہیں جایا کرنا کدی ایتھو مبارک گزرے تے مینوں بھی بولا لا تے خامد نے روز بکریاں چار کے آنا تے بیوی نے کھانا رکھنا تے خامد نے کہنا کھانا چک لے پہلے مبارک دی کوئی گل سنا دے بیوی نے روزانہ اوہ گل سنا دینی حضرین موشم وقت گزرتا جا رہا حضرت میں معبد فرما دیا نے کہ دن میں اپنے پینڈ دی دکان وچوں سودا لین گئی سودا نہ ملیا اپنے چھوٹے پتنوں انگلی نال لے ٹری ٹری مدینے دی منڈی وچے آ گئے او میں معبد فرما دیا نے میں سودا پی لینی بچہ ماں دی انگلی ہلا کے کہن لگے اماں او ویکھ کون پیگ جاندا ہے حضرت ابو بکر صدیق میں گزر دے سے مائی کہن لگی ہے کون ہے بچہ کہن لگے اماں اس دن مبارک نہ لے آیا سی مائی دوڑ کے قریب آگے کہن لگی بے مبارک کتھے آپ فرمان لگے اماں کڑے مبارک دیا گلہ بھی کرنے اماں کہن لگی او جڑا اس دن تیرے نال آیا سی آپ ٹر گیا ہے اس دن دا میری کلی بچو چارن نہیں پیا مقدہ ہے حضرت ابو بکر صدیق فرمان لگے مائی تیرا مبارک ملا مائی میرے آقا دی بارگاہ وچی آ گئی سارا دن میرے آقا دی دید کر دی رہی جدو شام پہ کلمہ پڑھ کے گھرے آ گئی اندہ خامد بکریاں چار کے گھرے آیا انہوں اپنی کلی بچا جب پہلے دیہاڑے والا نو نظر آیا اپنی بیوی نو پوچھ دائیں لگ دیا جو ساڑے گھر مبارک آیا سی بیوی کہن لگی مبارک نہیں آیا جب میں گئی ایسا خامد کہن لگا میں نو کیوں نہیں بلایا بیوی کہن لگی فکر نہ کر میں گھر ویخ آئی بوا ویخ آئی جدو دل کرے گا جا کے ملے آمانگے ساڑھا اوئی مبارک جنو جگ محمد آخذا سبحان اللہ آخر تے میں نے فرمائش حضرت اویس سے کرنے دی اچھ جا کر کے بولو سبحان اللہ حضرین محتشم حضرت خواجہ اویس سے کرنے رضی اللہ تعالیٰ انہوں اونٹ پہ چار دے سن بھئی میرے والے دیکھو ادھر اچھ جا کر کے بولو نا سبحان اللہ بس اچانک نہ بچو حضور دا پیغام پہنچا نا ہمامہ تے فضامہ وچ اڑتا ہویا میرے نبی دا نام ہی سنیا نہ حضور نو ویکھیا نہ آواز سنی نہ پیغام سنیا بس حضور دا کلمہ پڑھ لے تے مدینہ طیبہ والمو کر کے فرمان دینے جیڑے دن دا انعام تیرا میں بچ کلمے دے پڑھیا اسے دردہ روح میری نو پیار تیرے لٹ کھڑے حضرت خواجہ اویس کرنی اونڈ چار کے کھرے ہوں دینے
عرض کر دینے اما اجازت دو میں نبی وے خواہ پتا چلے آسان دے بازار جانا ہے ہوئے ماں دو کدی نہیں پوچھے پوچھ ماں دی شان اویس کولا پوچھ جنہیں ویکھن نبی جانا ہے پوچھ دا ماں کولا ہے عرض کر دینے اما جی اجازت دو میں نبی وے خواہ نبی نے ماں کیوں لگی وے پترا میری کلی اولاد ہے تو ٹر گیا میں مرگی میں نو کون سنبھالے گا ایڈا ماں دا فرما بردار پتر روز چپ کر جاندین ایک دن اوڑ چار کے گھرے آئے اماں دے قدم بگڑ کر دینے اماں آج مدینے نہ گیا کلیجہ پھڑ جائے گا اماں جی آج عشق دا بھابڑا بڑا تیز ہے میں سنے آئے حضرت ابو بکر صدیق ہر ویلے یار دی دید کر دین حضرت عمر فاروق ہر ویلے یار دیا گلہ سن دین عثمان تیری ہر ویلے یار دی دید کر دین اماں اجازت دے میں نبی وے خواہ نبی نے ماں کیا لگی وے پترا جا نبی وے خواہ اٹھ کے دوڑے اماں کیا لگی ذرا ٹھہر جا پترا میں سنے آئے چار پیر مدینے جاندیا لگ دینے چار پیر مدینے جاندیا لگ دینے وے پترا اٹھ پیرہ دا ویلا دینی آئے وے دو جا جامی تو دوڑ دیامی تے ذرا جلدی آ جامی یاد رکھی نبی نے ماں پیوڑی کا کر دیا اماں دے قدم چم گرد کر دینے اماں ایک باری ماہی وے خیان دے آکے تینوں بھی دساگا سارا جگ بنان والے نے اپنا یار کنا کو سونا بنایا اماں ایک باری ماہی وے خیان دے آکے تینوں بھی دساگا سارا جگ بنان والے نے اپنا یار کنا کو سونا بنایا آج ماں بلا میں نا پتر گال سن تے پتر کہندا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ماں دی قدر پوچھنی ہے تے انہوں پوچھ جنہیں ویکھن نبی نو جانا تے پوچھ دا ماں کو انہیں دسیا تیرے عمر حج زکاة تے نمازہ اس وقت تک قبول نہیں جب تیری ماں تے تیرا باپ راضی نہ ہو جاوے اماں کہنے لگے بے پترا جا نبی وے خاطر ذرا جلدی آ جامی ٹھنڈے پانی دا کھڑا بھرا تو ماں دے سراہانے رکھے کھانا بنا کے ماں دے سراہانے رکھے کدھرے میری ماں نو تکلیف نہ ہوئے ماں دے قدم چوم کے مدینہ طیبہ والٹورے ادھر مدینہ اماں عائشہ تو صدیقہ فرما دینے میرے آقا نے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آواں تو میرا ایک مہمان آ رہے ہوئے وہ آوے تے انہوں چاننا دیویں ہے اجو انہیں مینوں ویکھنا ہے تے میں انہوں ویکھنا ہے اما عائشہ تو صدیقہ فرمان دینا حضور نہ کہہ کہ اپنے حجرے وچوں باہر نکل گئے ادھر حضرت خواجہ او ویسے کرنی نبی نو ویکھنا واسطے مدینے والے آ رہے ادھر حضرت خواجہ ویسے کرنی نبی نو ویکھنا واسطے مدینے والے آ رہے اوڑ دی گھر دا لباس بن گیا والا وچ دھوڑ پے گئی پیراں وچ چھالے پے گئے دوڑ دے مدینے والے آ رہے عرض گردنے کملی والے آ تیرا اویس پہ آندا ہے جڑے ویلے مدینے دی دیوار نظر حضرت اویس چیخاں نکل گئی آکے مدینے دیاں گلیاں وچ پھر دینے نالے مدینے دے بچے نو سینے لا کے فرما دینے بڑے مقدرہ والے اونا ہماما وچ سا لے دے جتھے رب دا ماہی پیا سا لے دا تے آکے مدینے دی مٹی چم دینے تے رو کے کہندے نے تینو چم چم اکھیاں تے لاواں نی مٹیے مدینے دیے لکھ بار صدقے میں جاواں نی مٹیے مدینے دیے ٹورے ٹورے آقا دے حجرے دے بارے
بڑے ادب نے دروازہ کھڑکایا اما عائشہ فرماندیاں نے کون ہے عرض کرتے نے اما جی کچھ ہوا تو دسا کون ساری ہستی یار پیچھے مٹایا اما عائشہ فرماندیاں نے کتھوں آیا عرض کرتے نے اما جی یمن وچوں نبی دا اویس آیا اما عائشہ فرماندیاں نے کدھر آیا ہے عرض کرتے نے اما جی خودوں ذرا بار بھیجے آج اما عائشہ نے کہنے لگی وہ ویسے پترا حضور تے گھر کوئی نہیں حضرت خواجہ اویس چیخ نکل گئے عرض کرتے نے کملی والے آئے ساری زندگی اڑی کا کردہ لے آواں جاواں گا نبی بے کے آواں گا اج حاضری کیوں نہیں قبول نہیں کملی والے کیڑا گناہ ہو گیا کڑی غلطی آ گئے اما عائشہ فرماندیاں نے رونا وہ تھوڑی دیر مسجد نبی چ بیٹھ جن نبی آ جاندے عرض کردے نے اما جی کیویں اڑی کا میری ماں پہ اڑی کا کر دیا نبی نے ماں پہ اڑی کا کر دیا رو کر کردے نے اما جی ذرا پردے پیچھے آ جان میں جاندی وریوں ویڑائی ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا اما عائشہ فرماندیاں نے میں پردے پیچھے آ گئی اندر ایک بکھرے والا آیا اندر والا بچ دوڑ پیرا بچ چھالے او نکیا نکیا چیزاں تھی دیوارا چمدہ باہر نکلیا اور روندہ روندہ باہر نکلیا تے مڑ کے کہنے لگیا کملی والے ساری زندگی اڑی کام کردہ لیا کملی والے میں کچھ نہیں منگتا کوئی عرض کر چھڑیا جدوں قیامت دا دیاڑا آوے گا اپنے عاشقاں دی گرتی کرے وچ میری بھی گرتی کرے اما عائشہ فرماندیاں نے روندہ روندہ باہر نکلیا ادھر تھوڑی دیر تو بعد حضور اپنے حجرے والے وے کے فرمائے عائشہ کوئی آیا سی عرض کسی کملی والا تیرا کوئی اویس آیا سی میرے آقا نے فرمایا عائشہ او کیویں دا سی عرض کسی کملی والا ہوندے والاں وچ دھور تے پیراں وچ چھالے کوئی درویش لگدا سی کدھر دور ہی آیا سی میرے آقا نے فرمایا وایو آن والیا آپ ٹر گیا خوشبواں محمد ویڑے ہی چھڑ گیا میرے آقا نے فرمایا صحابہ میرے اویس کو ڈھونڈ کے لے آؤ مگر حضرت خواجہ اویس کرنی بہت دور جا چکے سن حضرت نے محتشم اج شام نہ پئی ماں نے دروازہ کھولن دی آواز سنی تے ماں کہنے لگی وے اویس پترا دکھ نہ بولے ہی نہ ماں نے جڑے ویلے آواز ماری نا دکھ نہ بولے ہی نہ گیا اما کہنے لگے بے نبی وے خیائے عرض کردے نے اما جی لگتا روندے مر جانا ہے اما کہنے لگی وے ہویا کی آئے عرض کیتی اما جی حضور گھر نہیں ملے اما کہنے لگی وے تھوڑی دیر نبی دا انتظار کر لیدا عرض کیتی اما جی انتظار نہیں کیتا کدھر ماں دا بے عدم نہ آیا جواب اما نے پھڑ کے سینے نہ لا لیا اما کہنے لگی وے رونا جڑے ماں دا فرما بردار چپ کر ماں دعا دے دیئے وے اویس پترا ماں دی خدمتی کری جام تینوں ماں دیا دعا وانے سارا جگ نبی دیا گلہ کرے گا نبی تیریا گلہ کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ حافظ اب احساسی ظہیر اور اچھا بولو
تائیں تو سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر تے کوئی دورو درجے لے جاندا او تو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندا۔ حاضرین محترم کون ایندے والی نے اثر دی نماز ادا کی تھی، نماز اثر پڑھ کے میرے آقا نے فرمایا صحابہ آؤ مدینے دی سیر کر کے آئیے۔ مدینہ طیبہ تو باہر آکے حضور نے مشرق والا میں مکیتا اپنے قمیض مبارک دے بٹن کھولے ادرا میرے والا بیکھا جائے حضور لمبے لمبے سانس لے رہے صحابہ ویخ دے رہے میرے نبی دی ادا۔ اگلا دن آیا اس مقام جو حضور کھڑے نے سینے تو کپڑا ہٹایا حضور لمبے لمبے سانس لے رہے صحابہ ویختے رہے میرے نبی دی ادا۔ تیسرا دن آیا حضور اس مقام تے کھڑے نے قمیض مبارک دے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا حضور لمبے لمبے سانس لے رہے۔ تیسرے دن ویکے نائی رہ گیا حضرت عمر فاروق نے عرض کی یا رسول اللہ ادھر کیے میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا در مشرق ہے مشرق پیچھے یمن دا شہر ہے یمن دے شہر چک محمد عربی دا دیوانہ وسدا ہے۔ فرمایا صحابہ میں ادھر منہ کرا میں نو عاشق والو ٹھنڈی ہوا مائیں ہوں دیا نے صحابہ نے عرض کی یا رسول اللہ تیرے پیچھے بچے اساں قربان کیتے تن من دھن اساں قربان کیتا کملی والا او کیڑا جڑا کد مدینے وی آیا تے لجپالا ایتھے بیٹھ کے پیار بھی کری جانا ہے۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ انہاں نام کی ہے اے یو سوال سی جن دے جواب پہلی بار انہاں تعارف ہے۔ کون ہے دیوانے نے فرمایا صحابہ یوں دیا نہ تا جا کے گزر دیانے ان دے دن رو دے بچ گزر دینے اونڈ چار دے یار دی سنتیں دائیں ہو جاوے عرضی کی تھی یا رسول اللہ ہون کی نشانی ہے میرے آقا نے فرمایا صحابہ یوں دے جسم دے برس دی بیماری آ گئی پھل پیری دی بیماری آ گئی انہیں اللہ دی بارگاہ وچ عرض کی تھی یا اللہ مینوں شفا دے دے یا اللہ مینوں شفا دے دے اللہ نے انہوں شفا دے دے ایک ہاتھ درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی یا رسول اللہ اور کی نشانی ہے میرے آقا نے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں وچ انہوں جانا دے کوئی نہیں آسمان دیاں گلیاں وچ فرشتے گلائیں ہوندیاں کر دے عرض کی تھی یا رسول اللہ اور کی نشانی علامہ یوسف نبہانی حجت اللہ علی العالمین جو فرمان دینے میرے آقا نے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں وچ انہوں جان دے کوئی نہیں آسمان دیاں گلیاں وچ فرشتے گلائیں ہوندیاں کر دے عرض کی تھی یا رسول اللہ اور کی نشانی میرے تو تیرے کریم نے فرمایا صحابہ انہوں بچے پتھر مار دینے او بچے انہوں کہنے بچیوں میں انہوں نکے نکے پتھر ماریا کرو تسی میں انہوں موٹے موٹے پتھر مار دے میرا خون بیٹھ جاندہ ہے خون بیٹھ جب ٹوٹ جاندہ ہے میں راتی اپنے مالک نہ لگ اللہ کرنیاں ہوں دیاں عرض کی تھی یا رسول اللہ عمر کی نشانی میرے آقا نے فرمایا صحابہ جدو دنیا والے ہس دینے اور روندائیں جدو دنیا والے روندنے اور ہس دائیں عرض کی تھی یا رسول اللہ ایڈائی عاشق قدم مدینے نہیں آیا میرے آقا نے فرمایا صحابہ او دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے او میرے آنکھیں لگ ماں دیا خدمتیں کری جاندہ ہے عرض کی تھی یا رسول اللہ دا نام کیے میرے آقا نے فرمایا صحابہ دا نام خواجہ اویس کرنے عرض
نہیں کیتی یا رسول اللہ تسی کدی یمن نہیں گئے اور کدی مدینے نہیں آیا نشانیاں سارے پہ دس دے میرے آقا نے فرمایا صحابہ میں آن والی عمر نو دسنا چاہنا کوئی یہ نہ سمجھے کہ نبی نو میرا پتہ کوئی نہیں میں آن والی عمر نو دسنا چاہنا سچا عشق لے کے کائنات کسے نکر وچ بیٹھ جائے مدینے خبر ہو جاتی ہے خبر ہو جاتی ہے ہو جاتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ اچھ جا کر کے بولو سبحان اللہ تو میں حضرت بلال دی گل سنا دینا بھئی تھک دے نہیں گئے ہو اور اچھا بولو پھر سبحان بلال نے کلمہ پڑھے تھے مارا شروع ہو گیا امیہ بن خلف نے اینا ماریا مار کے تھک گیا اپنے غلاموں نے کہنے لگے غلاموں ساری رات دوسری مارو تے صبح اٹھ کے پھر میں مارا گا ساری رات غلامہ مارے صبح اٹھ کے امیہ نالے مار دے نالے ہائے ہائے کر دے حضرت بلال فرمان نے ظالمہ مارا میں پیا کھانا وہاں ہائے ہائے تو پیا کرنا امیہ کہنے لگے بلال میں تھک گیا وہاں تیرے تے کیڑی مستی چھا گئی میں نے ایک گل دا جواب تے تو ہانو محمد غلامہ نو درد نہیں ہوندی حضرت بلال مسکورا پہ امیہ کہنے لگے بلال تو کدی رویا نہیں کدی چیخ نہیں ماری کدی ترلا نہیں کیتا کدی منت نہیں کیتا میں نے چھاڑ دے بلال تے درد نہیں ہوندی حضرت بلال عدد اشارہ کر کے فرمان لے کے ظالمہ میرے قریب آیا امیہ قریب آیا حضرت بلال فرمان نے ظالمہ کن قریب کرے امیہ نے کن قریب کی تائم حضرت بلال فرمان نے ظالمہ مینو سچی سچی دسی کبھی عشق کی تائم امیہ کہنے لگا او کی ہوندہ ہے فرمایا ظالمہ تو کبھی کی تائم تینو کی پتا او کی ہوندہ ہے اتے پتہ ہی انہوں نے ہوندہ ہے جنہوں نے عشق کیتا ہوئے اتے پتہ ہی انہوں نے ہوندہ ہے جنہوں نے عشق کیتا ہوئے حضرت بلال نے جڑے ویلے اینی گل کیتی نا تو امیہ کہنے لگا بلال میں تینوں پوچھنا وہاں تینوں درد نہیں ہوندی تو میں نے عشق پہ سنانا ہے حضرت بلال نے فرمایا ظالمہ جواب تیرا ہی دیتا پر تینوں سمجھ نہیں آئی امیہ کہنے لگا میں نے ذرا سادہ کر کے سمجھا حضرت بلال فرمایا نے ظالمہ تینوں یاد جی تو میں نے مارن واسے کوڑا چکنے میں کھمبند کر لینا امیہ کہنے لگے اتما ہر بار بے خناما حضرت بلال فرمان نے ظالمہ عشق دے بیڑے دا کنونے جدو عاشق آنکھ بند کرے سامنے مشوق آ جاندہ ہے جدو طالب آنکھ بند کرے سامنے مطلوب آ جاندہ ہے جدو محب آنکھ بند کرے سامنے محبوب آ جاندہ ہے جدو بلال آنکھ بند کرے سامنے اللہ دا رسول آ جاندہ ہے جدو بلال اکھ بند کرے سامنے اللہ دا رسول آ جاندہ عشق دا قانون یار اکھاں دے سامنے ہوئے کوڑے ایک پاسے رہ گئے جان نکلنا دا پتہ نہیں لگتا آپ فرماندے نے ظالمہ تو میں نے مکوڑا مارنا ہے میرے سامنے محمد دا جمال آ جاندہ ہے جدو سامنے محمد دا جمال ہوئے پھر کوڑے دیا دردہ نہیں ہوندی لے چلا بابا بولے شاہ دربار تے بابا بولے شاہ فرماند نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا
جتھے چاہے جھکا دے عاشق دا سر نئے کعبات نام کربلا میں خدا امیہ بلال ماردہ رہا رنگ چڑھدا رہا حضرت بلال پاک کے نا پھر ایک دن کملی والے صحابہ دے بچ بے کے رو رہے واہ صدیق تیری عظمت و قربان جاواں حضرت ابو بکر صدیق نے ہاتھ جوڑ کر دی کہ یا رسول اللہ دس کیوں رو رہے ہو حضور نے فرمایا کوئی ہووے جیڑا میرے بلال نو خرید کے لے کے آوے او عشق دی بھٹی وچ پاک کے آئے تے میاں زاں فرماتے نے لکھاں بیر لکھاں بیر میری نو لگا دے کچھ کچے ہی چھڑ جا دے جیڑے پکنا نال محمد عرض پہ کرتا سا حضور نے فرمایا کوئی ہوئے جنا میرے بلال نو خرید کے لے کے آوے حضرت ابو بکر صدیق فرماتے نے میں چپ کر کے باہر نکل آیا حضور نے فرمایا جنا بلال نو خرید نہ جاوے او میرا بھی حصہ لے جاوے حضرت ابو بکر صدیق فرماتے نے میں چپ کر کے بازار بچے آگیا امیہ چونک چو بلال پہ مر جائے حضرت بلال چپ کر کے مار کھائی جا رہے فرماؤں دینے ظالمہ اس غریب نو کیا پیا مارنا ہے امیہ ہاتھ نہ اشارہ کر کے کہنے لگیا صدیق چپ کر جا تو یہ نہ غلامانو بگڑے آئے صدیق جب بلال دے نہیں ترسیاں دے تے خرید کیوں نہیں لیدا حضرت ابو بکر صدیق فرماتے نے بے مانا بولی بول نہ گھروں ایسے کم آیا امیہ کہنے لگا بلال امیہ کہنے لگا صدیق اگر بلال خرید نے 1000 درہم لماغا انہیں اپنے ذہن دے مطابق بلال دی بڑی قیمت مانگی حضرت ابو بکر صدیق نے 1000 درہم دی تھیلی کٹ کے اندے ہاتھ دے رکھ دیتے امیہ دل وچ سوچدا ہے اگر انہوں کوڑیاں دی بھاں وچ دا کوئی نہ خریددا نہ کتاباں وچ پڑھیا ہے حضرت بلال جدوں بھی وچ دے انسانہ وچ کھلار کے نہیں سی وچ دے بلکہ بھیڑاں تے بکریاں وچ کھلار کے وچ دے جیڑا مول بکری دا لگدا سی اوہی مول بلال دا لگدا پر آج محمد ہی منڈی وچ بھی کن لگیا بلال امیہ کہنے لگے 2000 لینے ہیں حضرت ابو بکر صدیق نے 1000 درہم دی تھیلی کٹ کے اور اندے ہاتھ رکھ دیتی امیہ کہنے لگیا او سونے جرنگ دا غلام فرمایا او بھی تیرا کہنے لگے اوندی بیوی فرمایا او بھی تیری کہنے لگے اوندے بچے فرمایا او بھی تیرے غلام کہنے لگے چل لے جا بلال حضرت ابو بکر صدیق نے حضرت بلال دے موٹی تے ہاتھ رکھ کے فرمایا بلال اٹھ تیرے خریدار آگئے حضرت بلال پاک دا خون پہ وقت ہے حضرت ابو بکر صدیق نے حضرت بلال نو سینے نہ لایا حضرت ابو بکر صدیق حضرت بلال نو کملی والد بارگاہ وچ لے کے آ رہے راستے وچ حضرت بلال پوچھتے ہیں صدیق جی کنے دا خریدا جے حضرت ابو بکر صدیق فرماندے نے بلال چپ کر آج تو دنیا دی منڈی وچ نہیں وکیا آج تیرا خریدار محمد عربی بن گیا ہے حضرت بلال دی آنکھاں وچوں یاسو آگے تے میاں صاحب فرماندے نے رات معراج نبی دی کاری
تے حرف قرآن دے کالے کالے رنگ دا ایک یار بنایا خود کالی کملی والے حضرت ابو بکر صدیق حضرت بلال کملی والے دی بارگاہ وچ لے کے آ گئے حضور نے بلال نو سامنے بٹھایا حضرت بلال نبی کریم دا چہرہ تکی جا رہے تے پیر باؤ فرماندے نے اے تن میرا اے چشمہ ہووے مرشد ویکھنا راجا لو دے اے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جان ہوں اتنا ڈٹھیا مینو صبر نہ آوے تے میں ہار کتے والا جا مرشد دا دیدار باہو مینو لاکھ کے روڑا ہے جا حضور نے بلال نو سامنے بٹھایا فرمایا بلال بڑیا مارا کھا گیا بڑیا مارا کھا کے آیا ہے حضرت بلال دیا چیخا نکل گئے حضور نے بلال نو سامنے بٹھایا حضرت بلال عرض کی تھی کملی والیا اج میری مارا دمل پہ گیا ہے امام الانبیاء نے فرمایا بلال تیرے انعام دا ویلایا گیا ہے عرض کی تھی کملی والے کیڑا انعام دے گا حضور نے فرمایا دنیا والیا اس بلال دا انعام ہے سارے نبیاں تو پہلے جنت وچ میں جاواں گا ساری امتاں پہلے جنت وچ میری امت جاوے گی بلال تیرا انعام ہے تو محمد تو بھی پہلے جنت وچ جاوے عرض کی تھی کملی والا جنت دا تالا تے تسی کھولنا ہے بلال پہلے جنت وچ کیویں جاوے گا فرمایا غلامو جڑی اونٹنی تے بیٹھ کے محمد جنت وچ جاوے گا اودیاں واگا پھڑ کے اگے اگے میرا بلال ٹردا ہوے گا ٹردا ہوے گا ٹردا ہوے غلاموں جڑی اونٹنی تے بیٹھ کے محمد جنت چ جائے گا اندیا واگا پھڑ کے میرا بلال ٹردا ہوے گا آخر تے میں نے فرمائش ہے بھئی حضرت خواجہ معین الدین دی بس 10 تو 15 منٹ اونچ جا کر کے بولو سبحان اللہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ داتا صاحب دا فیضان لے کے ٹورے تے فرماندے جا رہے نے گج بخش فیض عالم مظہر نور خدا نا گسارا پیر کامل کاملا را رہنما خواجہ اجمیر نے جا کے اجمیر جو ٹبیاں تے ڈیرے لا لے ہن بابا جی ہندو نے اپنے ول بلاندے نے ہندو بابے دی گالی نہیں سنتے خواجہ صاحب نو خیال آیا کہ میں انہاں نو بلاندا رہیا ای نہ آئے میں کیڑے ویلے تبلیغ کرانگا انہاں نو کدوں مسلمان بناواں گا خواجہ صاحب نے ویکھیا ہندو روز مندر جاندے نے ہووے نا تے میں وی ویکھیا واں ہندو روز مندر جا کے کی کردے ہیں خواجہ صاحب صبح صبح جا کے مندر دیا سیڑھیاں تے بیٹھ کے خواجہ صاحب نے ویکھیا ہندو اندر جا کے باجے بجا کے ڈھول بجا کے ساز بجا کے میوزک بجا کے پوجا پاٹ کرتے نے عبادت کرتے نے قبلہ ہندو میوزک نال پوجا کرتے نے عبادت کرتے نے خواجہ صاحب نو خیال آیا کہ انہاں نو تے ساز نال پیار ہی بڑا ہووے نا تے میں بھی ساز بنا لواں خواجہ صاحب نے راتوں رات بیٹھ کے نواں جا ساز بنا لیا لکڑی دے وچوں لوہے دیاں تاراں پرو کے بابا جی نے سرنگی بنا لی او ایک راستہ مندر ول جاندا سی بابا جی نے اس راستے تے ککھاں دی کلی بچھا لی
تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں شام تک بابا جی سرنگی بجا دے رہے ہندو سن دے رہے شام ویلے بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی سنا فرمایا کل پھر آیا فرمایا کل پھر آیا اگلے دن پھر بابا جی سرنگی لے کے بیٹھ گئے تے بابا جی کیا بند کر کے سرنگی بجا رہے ہیں شام تک بابا جی سرنگی بجا دے رہے ہندو سن دے رہے شام ویلے بابے نے سرنگی بند کی دے ہندو کہنے لگے بابا سرنگی سنا فرمایا کل پھر آیا کل پھر آیا کل پھر آیا اگلے دن حالے بابا جی فجر دی نماز پہ پڑھتے سنے ہندو پہلے ہی باہر آکے بیٹھے ایسا رانجے نے ہیر نو ونجری تے لا لیا ہن ہندو آندہ بابے دی سرنگی تو بغیر گزارا ہی کوئی نہیں نوجوانوں صبح صبح آکے بیٹھتے نے رات کے تک بابے دی سرنگی سن دے نے ایک دن دوپہر ہو گئی آج بابا باہر نہ آوے ایک ہندو بابے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی آج سرنگی نہیں بجانی اندروں بابے دی آواز دی باجی سرنگی ایمیں نہیں بجنی بابا جی کیمیں خواجہ صاحب نے فرمایا آج جو ماں آنکھاں گا وہ کرنا پوے گا ہندو سارے بیا کا زبان ہو کے کہنے لگے بابا جو آنکھیں گا کران گے بس سرنگی سنا فرمایا آجو میرے نال کولیانا ساکے دا دریا سی بابا جی ہندوں نو دریا تے لاگے فرمایا جیویں جیویں میں کران اومیں اومیں کریا بابا جی دریا دے کنارے بیٹھ کے وضو فرما رہے ہندو بابے والے بے کے وضو پہ کر دینے وضو کر کے ہندو کہنے لگے چالا بابا سنگی فرمایا اجے نہیں بابا جی ہندو نے کھلے میدان تے لے کے کھلے میدان تے ہندو نے کتارہ بنائیاں کتارہ بنا کے ہندو کہنے لگے چالا بابا سنگی سنا فرمایا اجے نہیں بابا جی نے مسلح بچھایا مسلح بچھا کے بابے دی آواز اللہ اکبر اللہ اکبر کہہ کے بابا جی نے ہاتھ بن لے ہندوہ نے بھی ہاتھ بن لے بابا جی کرات کر کے رکھوں وچ چلے گئے ہندو بھی رکھوں وچ چلے گئے بابی دی صدائی سمی اللہ حلیم حمیدہ سمی اللہ لمن حمیدہ کہہ کے بابا جی کھڑے آگئے ہندو بھی کھڑے آگئے بابی دی صدائی اللہ اللہ اکبر کہہ کے بابا جی سجدے وچوں چلے گئے ہندو بھی سجدے وچوں چلے گئے سجدے وچ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کر دینے نیلی چھت دیا مالکا ایتھے تک لے آنا میرا کم سی اگاں تو جانے تے اے جانا ایڈا لمحہ سجدہ ہو گیا کہ ہندو پہلی بار سجدے وچ گئے او پچھلی کتار وچ ایک ہندو بابا اٹھ کے کہنے لگا بابا کدے تھے سرنگی سنامے دے سوا دے آ جاوے بابا جی نے ویکھیا ہن ہندو دی دل دی دنیا بدل گئی بابا جی نے سلام پھیریا سلام پھیر کے پھر بابا جی سرنگی لے کے بیٹھ گئے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں
ہندو بابا اٹھ کے کہنے لگے بابا تیرے سونا دا زبان بڑا ہے کہتے بول بول جڑے بولا تے سونا کی وجہ نہ آئے بابا جی نے سونا کی رنگ دیتی پھر میں پڑھو لا الہ الا اللہ ہاتھوں نو جھنڈے بنا لو مل کے پڑھ لو لا الہ الا اللہ کیمرہ مین نے دے ہاتھ ریکارڈ کر لے تے سارے مل کے پڑھ لو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ بابا جی نے سن کی وجہ کے دونوں نیڑے کی تا کلمہ پڑھا کے مومن بنایا پھر قرآن پڑھا کے سارے انو ولی بنا دیتا پھر قرآن پڑھا کے سارے انو ولی بنا دیتا اس بات سے جی بول کے کہنے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے دے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے دے لکھے لوہے نفو زبانی تحریر بدل دے دے اللہ پاک نشائی سونڈ والے نو صدا سلامت رکھے انہاں دے کاروبار مزید ترقیاں عطا فرمائے جنہاں نے اس محفل پاک دا انتظام کیتا اللہ پاک انہوں نے اپنے حفظ و امان وچ رکھے وآخر دعواہم الحمدللہ رب العالمین